حرام دے ٹکر کھاندے ہیں تے تو نہ نو ویدا میں تے تیرا دل ترس کراندا کہ اللہ مینوں وی کدے نعمت کھواویا مگر غربت دی وجہ نال احتیاط دی وجہ نال تو وہ چیزاں نہیں کھا سکیا اللہ فرماندا ہے کلو وشربو آج راج راج کے کھا آج انج کر کے کھا آج دنیا والیاں کسراں بھی پیچھے کٹ گئے اگلیاں پچھلیاں کسراں کٹ کے جتنا کھا سکتا ہے جتنا کھا کے پچا سکتا ہے وال اتھے تک کمال ہی ہونا ہے بندہ جتنا ہی کھا ونجے بھاوے 4 دہاڑے دا کٹھا کھا گیا ایک ڈکار آونا ہے تے سارا کچھ ہضم ہو ونجے توجہ ہے او ڈکار توانو دنیا تے کوئی نہیں آندا او آندا صرف مولویاں نو وہ تو جٹاں دے حصے کوئی نہیں آیا مولویاں دے کے سامان سارا رکھ سٹو نا وہ دن سبحان اللہ شکم میں فقیرہ تغار خدا ہر چیز آیت فنا در فنا جو شاید رکھ سٹو بادشاہ کسے شاید انکار تو اڈے اگے رکھو تو ساکھ سو میں نو شوگر ہے میں مٹھا کوئی نہیں کھاونا اے فلانی چیز میں نہیں کھاونی میرا بلڈ پریشر تیز ہوئے سی میں اے فلانی چیز نہیں کھاونی میرا معدہ خراب ہوئے سی تے حضرت دے کے رکھو چاہ بھی پیتی ہے بوتل بھی پیتی ہے فروٹ بھی کھاتا ہے اتو سلاد بھی کھا گیا کھیرنی بنائی وہ بھی کھا گیا پکوڑے چٹنی بھی کھا گیا سموسے بھی کھا گیا روٹیاں ہی کھا گیا چاول ہی کھا گیا یہ جٹ ویدا بیٹھا یہ ویندا کتھے پہ ہے یہ جڑا کچھ کھاندا پہ ہے یہ کیڑے پاسے پہ سٹیندا ہے اخیر انہوں ونج کے آخر تے پتہ لگتا ہے آہا ساڈا تا اللہ میدا لایا ہے تے ایتھے تھریشر لگی کھڑی جیڑی شے ویندی پئی رگڑی گئی ہے ول پیچھے اس ویکھیا کوئی نہیں بہرحال اللہ جنت جڑیاں نعمتاں دیونیاں نے بندے دی طبیعت ہی انج بنا دے سی کہ جتنا بندہ خوشی نال کھاسی تھوڑی دیر تو بعد ڈکار آہی تے بندے دی ہر شے ہضم ہوے سی کلوا واشربوا غنیا بما اسلفتم فی الایام الخالیہ کھا لے جتنا پچا سکتا ہے کھا لے جتنا رج کے کھا سکتا ہے کھا لے اج تینوں روکن والا کوئی نہیں اج تینوں تو ہٹاون والا کوئی نہیں اج جتنا دل کر گئی اتنا مرضی نال کھا لے اج تیرے کولوں بدلہ تے قیمت ہی کونی لینی بلکہ تینوں ہر شے تیری عبادت دے بدلے وچ دے رہا اس واسطے اللہ فرماتا ہے او خوش نصیب بندہ ہونا ہے جس نے عقیدے تے بھی پہرا دیتا جس نے اپنے پیٹ تے بھی پہرا دیتا اج او دا انعام دیکھو اج او دا بدلہ دیکھو اج اللہ دے دربار وچ اکرام دیکھو او دا اونچا اعلی شان دیکھو اونچا اعلی مقام دیکھو اللہ فرماتا ہے آمدے انہوں چھڑا کوئی نہیں ملتی یدخلون الجنت بغیر حساب جنت جو داخل ہوتا ہے تو دا حساب ہی نہیں ہوتا وہ دا حساب ہی جاگ دے پہ ہو کتنیاں غلطیاں تو بچنا ہے کتنیاں 2 غلطیاں نہ شرک کرنا ہے تے نہ حرام دے قریب ونجنا ہے یہ 2 چیزاں تے جس بندے پہرا دیتا نا والو دا شان ویک اللہ دے نیک ولی بندے ہن انہوں نے بادشاہ نے آکیا سجدہ کرو میرا تے تاں جان بچ دیئے انہوں نے سجدہ تینوں کیوں کرا انہوں نے میں رب ہاں تے رب نو سجدہ کریں دے انہاں کہ تو کتھے دا رب آ گیا اساں تینوں رب نہیں منیں دے تے سجدہ نہیں کریں دے او سا کہ تو سا رب کے نو من دے تے ربنا رب السماوات والارض لن ندعو من دونه الہا اگے ڈٹ گئے بادشاہ دے سامنے دقیانوس بادشاہ دا نام ہے اس نے 7 نوجواناں نو آکھے سجدہ کرو تے جان بچ وجنی انہاں کہ اللہ تو علاوہ سجدہ کسے نو کرنا اے دا نام شرک تے کفر ہے اللہ تو علاوہ متھا نہیں ٹیکنا متھا بڑھاون والا کون ہے متھا بڑھاون والا کون ہے
متھا بناون والا کون ہے؟ اللہ نے متھا بنایا تے ٹیکنا بھی اللہ دے سامنے بھی بادشاہ